فرما دیا نور بن کے کملی والا آ گیا فرما دیا سونا میری گودی دے اندر آیا حضرت صفیہ نبی پاک دی پھپھو فرما دیا نے اس ویلے سبب نال میں بھی آ گئی فرما دیا میں ویکھیا نبی پاک سجدے دی حالت چنے فرما دیا نے ختمہ بھی ہویا ہے ناڈو بھی کٹے آئے فرما دیا مینوں خیال آیا بچہ دنیا تھی آوے انہوں غسل کرائی دے فرما دیا میں غسل کراؤں دی نیت نہ لچ گیا ہاتھ پہ غیبی تو آواز آئی رہن دے اسا نوات دعا کے ٹھوریا واہ بھائی واہ واہ ہون ماشاءاللہ کامے تے رکھتا ہے جی آج مقابلہ نہ کرا لیے تینوں سائیڈاں دا سبحان اللہ سارے اپنے اپنی مرضی نہ بولو سبحان اللہ اللہ نے رجا فرما قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گودی دے اندر آئے عیسیٰ دی ماں مریم جڑے ویلے پتر نو گودی چلے کے باتی دے اندر آئی لوگاں نے پوچھا مریم میں بچہ کون ہے آپ نے فرمایا میرا بیٹا آئے لوگ کہنے لگے مریم تیری شادی نہیں ہوئی پتر کتھوں آ گیا اللہ نے فرمایا مریم زبان البلنا نہیں عرض کی تھی اللہ لوگ میرے کردار تے شک پہ کر دینے اللہ نے فرمایا فاشارت الی پروردگار نے فرمایا بولنا نہیں پتر والی اشارہ کر دے حضرت مریم نے اپنے پتر والی اشارہ کیتا اللہ دے نبی عیسیٰ ماں دی گودی میں جو بول پہ آپ نے ارشاد فرمایا قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا فرمایا میری ماں تے شک نہ کرے آجے فرمایا میں اللہ دا بندہ بن کے آیا آتانی الکتاب اللہ نے منو کتاب عطا کی تھی وجعلنی نبیّا فرمایا میں نبی بن کے آیا میں نبی بن کے آیا پتہ چلیا نبی آ کے نہیں بن دے نبی بن کے آدھے عیسیٰ نے فرمایا وجعلنی نبیّا فرمایا میں نبی بن کے آیا تو چک دے نوجوانوں عیسیٰ علیہ السلام مقتدین میرا نبی امام الانبیاء تے جیدہ مقتدی ماں دی گودی چ نبی ہے جیڑا مسلح تے کھلوتا کدوں دا نبی ہوئے ہلو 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 نعرہ تکبیر سنیا نعرہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاضر لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت ہون بولو سبحان اللہ بھائی عیسیٰ تے ماں دی گودی جی فرما مامن وجعلنی نبیّا ایتے میں تھوڑی جی ایک وضاحت اور کر دے تاکہ عقیدے دی پختگی بھی ہو جائے نمبردار صاحب اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آتانی الکتاب اللہ نے منو کتاب عطا کی تھی مرزائی کہندے نے کہ ساڑھے مرزے قادیانی نے بڑیاں کتابہ لکھیاں آبے کھونے کنیاں علمی کتابہ لکھیاں تو میں کہاں گا اے بھی ہو دے جھوٹے ہوں دی علامت ہے کیونکہ نبی کتابہ آپ نہیں لکھ دے نبیاں ہوتے رب کتابہ نازل کردہ ہے 1,24,000 سچے نبی آئے کسی ایک نبی آپ کوئی کتاب نہیں لکھی اللہ نے ان ہاتھ کتابہ نازل کی تیاں مرزا غلام احمد قادیانی لانتی نے آپ ہی کتابہ لکھیاں تے او دے منن والے کہندے نے کہ ساڑھے نبی نے بڑیاں کتابہ لکھیاں بھائی اے تے او دے جھوٹے ہوں دی علامت ہے انہیں آپ لکھیاں نبیاں تے رب نازل کر دے جنہوں اپنے نبی دا امتی ہون تے ناز تے مانے ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات اسی اس رسول دا اج میلاد مناون واسطے آیا جڑا آ کے رسول نہیں بنیا جڑا بن کے رسول آیا ہے آر پہ کڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا
نور نبی دا اس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر تمہیں پاسے او آپے مل کھلویا اول آخر تمہیں پاسے او آپے مل کھلویا والآل والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اول آخر تمہیں پاسے او آپے مل کھلویا اللہ نے رجا فرمایا تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله ورفع بعدهم درجات اللہ نے فرمایا اے رسولاں دی جماعت اسی بعدیں تے فضیلتاں عطا کیتیاں نوجوانوں میرا رسول او رسول ہے جڑا سارے رسولاں دا بھی رسول ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے فرمایا لقد جاءکم رسول فرمایا آگے تو ہاڑے کول رسول پتہ چلیا آ کے رسول نہیں بنے بن کے ہی رسول آئے نے آج جڑا کئیاں بیلیاں دا کیدا نا کہ 40 سال بعد پہلی وحی آئی تے نبی نو پھر پتہ لگا میں نبی ہاں نانا جھلیا تو نبی دی گل کرنا ہے اتھے تے نبی پاک دی امی جان فرما دیا نے آپ فرما دیا جدو حضور میرے شکم میں چاہے تے میں کسے پتھر کو گزر دی سا تے پتھر جو آواز آن دی سی السلام علیکی یا ام رسول اللہ دی امی سلام ہوئے تے نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ ہے نبی دی ماں تے نبی نو نہیں پتہ میں نبی ہاں پتہ چلیا میرا رسول چرچا رہے گا سبحان اللہ جل جانے والے واہ ان گرامی قدر حضرات ایتے پتہ لگ گیا کہ آن والا رسول بن کے آیا اللہ نے اگر ارشاد فرمایا عزیز علیہ ما انتم اللہ فرمایا اے او رسول ہے کہ امتی دا مشقت مصیبت چپینا اس رسول تو برداشت نہیں تیرے پیر چکنڈا چوب جے تینو خبر بعد چوندیے مدینے خبر پہلے پہنچ جائے اللہ فرماتا میرا رسول برداشت نہیں کردا کہ انہاں دا امتی مشقت چھپاوے اما فلچ جڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی بولو تو انہوں پتہ سارے انہوں کتھے مل دی آخر تے اسی اس رسول دا احسان دے سکنے ہیں آئے اسی ساری امتہ تو آخر ویچاں تے جنت چاساں سارے تو پہلے جانے کیونکہ اس رسول تو برداشت نہیں نہ ہوندہ کہ اس رسول دا امتی مشقت تے مصیبت پہ جائے نہیں برداشت ہوندہ پرید دی گل سناواں ایک تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مات کے دل کو شہید نہ ہو جائے بھائی پاپا صاحب توڑی ماشاءاللہ مسکراندہ چہرہ میں سارا سال یاد رہندہ ماشاءاللہ اللہ چہرے انجی مسکراندہ رکھے پیشانیاں انجی رب روشن رکھے نبی پاک دا صدقہ ازل دے دن اللہ کریم نے قلم نے فرمائے کہ تقدیرہ لکھ اے لوہے محفوظ تے انج کر کے قلم آئی تے انہیں عرض کی تھی یا اللہ کی لکھا اللہ فرمائے آدم دی امت دا قانون لکھ یا اللہ قانون کی اللہ نے فرمایا قانون اے وے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ قلم نے مڑ کے پھر عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا یہ نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی ہن اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ
اللہ فرما قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے عرض کیتی اگے کی لکھا؟ اللہ نے فرمایا ہن حضرت یوسف علیہ السلام دی امت دا قانون لکھ۔ یا اللہ اس امت دا قانون کی ہے؟ اللہ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے۔ قلم نے کے عرض کیتی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے رجا فرمایا حضرت موسیٰ دی امت دا قانون لکھ۔ عرض کر دی یا اللہ اس امت دا قانون کی ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت جان کے گناہگار دوزخ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی یا اللہ آگے کی لکھا؟ اللہ نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ۔ عرض کر دی یا اللہ انہاں دا قانون کی ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت جان کے گناہگار دوزخ جان گے۔ قلم نے لکھ کے عرض کی یا اللہ آگے کی لکھا؟ اللہ نے فرمایا محمد دی امت دا قانون لکھ، آخری نبی دی امت